علیہ السلام نے بھی کی کیا، ان اجریہ الا علی رب العالمین، میری اجرتاں میرے اللہ کول نے، تواڈے کول کسے معاوضے دا سی مطالبہ نہیں کرتے، اللہ پاک دے کولوں ڈر جاؤ۔ اور حضرت ہود علیہ السلام نے بھی کیا، ان اجریہ الا علی رب العالمین، میری اجرتاں میرے اللہ کول نے۔ حضرت صالح نے بھی یہی فرمایا، ان اجریہ الا علی رب العالمین۔ حضرت لوط علیہ السلام نے بھی یہی فرمایا، ان اجریہ الا علی رب العالمین۔ حضرت شعیب علیہ السلام نے بھی یہی فرمایا، ان اجریہ الا علی رب العالمین۔ استاد محترم مولانا عباس صاحب تشریف فرما نے، ساڈے استاد نے، اور جتنے بھی نبی اللہ پاک نے، یار بند کر دو، بند کر دو، جتنے بھی نبی اللہ پاک نے دنیا تے معبوس فرمائے نے، کسے نبی نے بھی اپنی امت اور اپنی قوم دے کولو کسے معاوضے دا، کسے تنخواہ دا مطالبہ نہیں کیتا، کسے بھی نبی نے مطالبہ نہیں کیتا۔ اور اج دے جڑے واعظین خطیب، جڑے لوگ جڑے ایویں دے خطیب پیسے ٹوک کے ہوندے نے، سانو اینے پیسے دو گے تے اسی پھر آنا میں تے کہنا ہونا ہے، جس طرح اسی اسرائیلی پروڈکٹ دا بائی کاٹ کیتا وے، ایسے خطیبہ دا بھی بائی کاٹ کرنا چاہیے، ایسے خطیبہ دا بھی بائی کاٹ کرنا چاہیے وے۔ اور نبیاں نے پتھر کھا کے بھی دین دے نال مخلص رہے نے، لوگاں دے نال مخلص رہ کے لوگاں نو دین سکھایا وے، لوگاں نو دین سمجھایا وے۔ اے جے اللہ پاک دا ڈر بندے دا دل دے اندر خیال ہوئے، پیسیاں والا دھیان ہوئے، تو پیسیاں والی دھیان ہے، لوگاں دے نال مخلص پن نہیں ہے، لوگاں دے نال اے مخلصانہ انداز نہیں ہے۔ جتنے بھی نبی آئے نے، اونا دی تبلیغ دا محور جڑا وے تقویٰ وے، اللہ پاک دے کولو۔ نبی پاک علیہ السلام خطبہ حاجت جدو بھی فرماندے سن، 3 آیات پڑھ دے سن، اور 3 آیات دے اندر اے حکم دیتا گیا وے، اللہ پاک دے کولو ڈر جاؤ، اللہ پاک دے کولو ڈر جاؤ۔ اور جڑے قوالی کرن والے قوال، وہ بھی اپنیاں فیساں مکا کے آن، تے قرآن پڑھن والا، حدیثہ پڑھن والا، یہ بھی اپنیاں فیساں مکاوے، قوالی کرن والے دے اندر تے اس خطیب دے اندر کی فرق؟ اسی دعا پڑھنے، اسی اہل توحید ہیں، اللہ پاک دے کولو منگن والے ہیں، اسی پڑھنے ہیں اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ اللہ جو تو عطا کرم تے آویں، پوری دنیا روکنا چاہے کوئی نہیں روک سکتی، جو تو دینا چاہے، جو تو عطا کرن تے آویں پوری دنیا روکنا چاہے نہیں روک سکتی، جنوں تو روک لویں پوری دنیا دینا چاہے نہیں دے سکتی۔ تے پھر اسی لوگاں دے نال قرآن سنائی نال فیسا ٹکی، افسوس والی بات۔ لیکن کوئی ساڈا حال پتہ کیویں دا وے، میں تے کہنا کوئی بندہ گڈی تے آ جاوے نا، کار تے آوے، آ کے تانوں جگتا ہی سنا دے، اسی انہوں 15-20 ہزار روپیہ دینا میں 30,000 روپیہ۔ ایک بندہ عالم دین ہے لیکن وہ کول گڈی نہیں، وہ کول اپنی کار نہیں، وہ آئے نے آ کے تانوں انہاں قرآن سنایا میں، آقا دا فرمان سنایا میں، جاندی وار اسی انہوں 500,000 دیتا وے، کیونکہ انہاں کول اپنی گڈی نہیں۔ آہی شہرت پسند بندے، پھر اسی کہنے مولوی ساڈے نال فیسا ٹک دین، چنگا کر دین۔ سانوں بھی خیال کرنا چاہیے وے، جڑے لوگ سوال نہیں کرتے انہاں خطیبہ دے نال تعاون کرنا چاہیے وے، جڑے عالم دین تہاڈے نال ٹکدے نہیں انہاں دی خدمت بڑھ چڑھ کے کرنی چاہیے، تاکہ انہاں نوں موقع ہی نہ ملے کسی نال فیس چکن دا، کسی دے نال فیس چکن دا۔ اللہ پاک نے اپنے قرآن اندر اعلان فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والےو، اللہ پاک دے کولو ڈر جاؤ جس طرح او دے کولو ڈرن دا حق ہے،
وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُم مُسْلِمُونَ جدو تانوں موت آوے تے تسی مسلمانی دی حالت دے اندر ہوو، مطلب اے وے اللہ تے او دے رسول دی اطاعت دے اندر ہو، اللہ تے او دے رسول دی اطاعت دے اندر ہو۔ اللہ دے کولو دعا ہے اللہ پاک سانو مخلص ہو کے دین دا کم کرن دی توفیق عطا فرمائے تے تانوں مخلص ہو کے دین سنن دی توفیق عطا فرمائے، مینوں اور تانوں قرآن و حدیث سمجھ کے اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور لوگاں تے کولو منگن دی بجائے اللہ پاک سانو اپنے کولو ہی منگن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔